بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها قليلا نہیں سمجھے ادھر ویکھ کے ادھر ویکھ کے نا میں اشارہ کیتا ہے خطیب دے اشارات ہی واضح ہوندے نے ادھر ویکھنا ذرا قم قیام تو فرمایا قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قليلا او زد عليه. پہنچے نہیں اتھے تک جتھے تک میں تانوں لے جانا چاہنا نا اتھے سرکاراں اتھے ہی بیٹھیاں نے اجے ہاں ادھر ویکھیا جے اتھے تانوں پتہ ہے بیٹھیاں بیٹھیاں کدھر ہور پہنچ جان ایہو جیاں سرکاراں دا اتھے کوڈی مول نہیں پیندا کیوں جی سمجھ آ گئی نا ہے جی کوئی چل کے جان کوئی کرایہ لا کے جان کوئی محنت کر کے جان تے پھر تے پہنچ گئے جناب سرکار پہنچ گئے اسی تانوں محنت نال پہنچانا چاہنے ہیں نہیں کہ بیٹھیاں بیٹھیاں سرکار آخے پہنچ گئی ہیں نہیں جی توڑی پہنچ گئی ہیں نہیں اللہ اکبر انہاں سرکاراں دا اتھے ککھ مول نہیں پیندا ادھر ویکھنا ذرا فرمایا جی او زد علیہ اللہ اکبر اللہ جی پہلے زمانے آج پھر جی تسی اجے بھی نہیں نہ پہنچ دیتے پھر میں پیشاں کدھر پہنچ جانا پہلے زمانے کیوں جی قرآن پڑھا جا رہا ہوں داسی کہ او زد علیہ او زد علیہ اے قرآن پڑھا جا رہا ہوں اللہ معاف فرمائے ہونتے اللہ دی مہربانی چاہی دیئے کہ پنڈاں چ بھی جائیدہ ڈیریاں تے ٹاریاں کھواں تے شہراں چ ملکاں در ملک ٹرے پھرنے آ کیوں جی اے چھوٹے چھوٹے ناظرہ قرآن پڑھنے والے بچے بھی صحیح پڑھ دے نے ماشاءاللہ ہاں ہاں سبحان اللہ جی جی اور سٹیج اُتے قرآن پاک صحیح پڑھنے دا کریڈٹ اگر کسے ہستی نو جاندا ہے انہاں دا نام نامی اسم گرامی خطیب ایشیا خطیب عالم اسلام وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی نو کیوں جی پہلے زارے او والے سن تقریباً او زد علیہ سانو قرآن پڑھن دا ول استاداں سکھا چھڑیا سمن آبادیو لبو گے لبو گے قاری عبدالحفیظ نہیں لبن گے صدیاں بعد ماما قاری عبدالحفیظ جم دیاں نے صدیاں بعد پیدا ہوندے نے اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی فرمایا جی او زد علیہ ورتل القرآن
نہ ترتیلا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. لکھنا نہیں آندا تے کی کریا کر, بول ذرا, پڑھیا کر. لکھنا نہیں آندا کی کریا کر, پڑھیا. علامہ اقبال نے وی نہیں مکا چھڑی. ویسے تے سیالکوٹ دی سرزمین بڑی زرخیز ہے, انہیں دو علامے پیدا کیتے, ایک علامہ اقبال, دوسرے علامہ احسان. تے کلا کلا بھاری کروڑوں انسان, علامہ احسان, علامہ احسان اور علامہ احسان, سبحان اللہ. علامہ اقبال نے تے مینوں تانوں اپنی جان کیا ہے, کڈا درد سی انہاں لوگاں دے دل وچ. فرماندے نے لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی, لا ریب نہ ختم ہونے والی, لا ریب تیری روح کو تسکین ملے گی. تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ. تو سرور کونیل کے فرمان پڑھا کر. دو حصے دے اندر اج میرا خطاب ہوئے گا اللہ دے فضل دے نال, قرآن اور صاحب قرآن. اللہ اکبر, تازہ ہو جان گے ایمان. وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذیر. حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویرے, حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں. جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو, حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. حجت تہذیب آئی, تمدن آیا, امن آیا, قرار آیا. حضور آئے تو عالم پہ بہار آئی, نکھار آیا. یتیموں اور فقیروں کو پناہیں مل گئیں آخر,
حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئیں، آخر اخوت اور مساوات و محبت کا نظام آیا۔ پیارے آقا جی دے تشریف لے آنے نال نفرتاں مٹ گئیاں، محبتاں پھیل گئیاں۔ پیارے آقا جی تشریف لائے، نفرتوں کو مٹانے کے لیے محبتوں کو پھیلانے کے لیے۔ اللہ اکبر اللہ۔ چوک اعظم لئیے دے علاقے دیکھ دوست نے ملک ریا جہاں محترم چودھری ریاض گجر صاحب، وہ اج کل بحرین ہوں نے، وہ تو فون کر رہے سر، کہندے نے قاری صاحب مولویا نو کی ہو جاتا ہے، ہاں جی بٹن کھول کے باواں ٹونٹ کے للکارے مارنا، ہوئے مشرک ہوئے ادھر آئے، کہندے ادھر چو کٹ دیکھی نے۔ ہاں جی میں کیا پتہ نہیں، تسی آپ ہی پوچھ سکتے ہو، اگر اسی گل کران گے کہن گے مولوی حسد کرتے ہیں، شاید ساڑ کرتے ہیں، میں کہا تسی گل سمجھا سکتے ہو انہوں نے۔ اللہ اکبر اللہ۔ پیارے آقا جی تشریف لے آئے، نفرتوں کو مٹانے کے لیے محبتوں کو پھیلانے کے لیے۔ جی گل سمجھ آئی نا، اس دعوت نو اللہ دے فضل نال اے سونا تے ستھرا مسلک مسلک کے اکیلے حدیث جگہ جگہ تے اس بات نو عام کر دے پھرنے ہاں۔ اسی کہنے ہاں لوگو، پیارے آقا دی دعوت ہے، نفرتا مٹاؤ اور محبتا پھیلاؤ۔ جی جی یہ سیوا سے عرض کیتا، اخوت اور مساوات و محبت کا نظام آیا، حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء، نہیں سمجھے دشمنوں کے بھی محسن، عربی عدو دشمن کہندے نے، یہ جمع اعداء، جب رکو گے محسن اعداء پھر دا معنی بنے گا دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے۔ کیوں جی؟ طائف دے بازاراں چو جدو آپ نکلے، اوباشا نے مگرا کیتا، آپ نو اگو کو لا کے بھجایا جا رہا سی، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 50 سال ہونے والی سی، 50 سال دی عمر، دیکھو جوانی ڈھل دے پینے، اتنے عظیم اور اتنے محسن اور محترم انسان نو گالیاں بھی دتیاں جا رہی ہیں نے، اور روڑے پتھر برسائے جا رہے ہیں، آپ لو لوہان ہو کے دشمن دے باغ اندر پناہ لیندے نے، اسے آپ بے ہوش ہو جاندے نے۔ جدو ہوش آیا، بڑی لمبی دعا ہے، ایک ایک لفظ جو درد ٹپکتا ہے، تو آپ صلی اللہ علیہ وسلم اتھے دعا کردے کردے آپ دی آنکھاں چو آنسو بہ نکلے، آخر تے میرے نبی عرض کردے نے، اللہ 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 دے نبی فرما دے نے، سونے اللہ سونے جے پتھر مروا کے لو و لوہان کروا کے گالیاں نکلوا کے میری انسلٹ کروا کے اور مینوں میری حد تک جی حد تک عزت کروا کے، سونے اللہ اگر تو راضی ہونا چاہنا ہے تو میں محمد نو سودا مہنگا نہیں، اللہ میں حاضر، اللہ تینوں راضی کرنا تے مقصد ہے نا، انج راضی ہونا چاہنا ہے تو اللہ انج ہی میں حاضر ہوں۔ اللہ اکبر اللہ۔
پتھر مار. انہیں پتہ ہے نا اس بات دا لمبی بات ہے, پورا گھنٹے ڈیڑھ گھنٹے دا آواز ہے جڑا میں تمہیں دو منٹاں دا خلاصہ بیان کر رہا ہوں. اللہ اکبر آ گئے ہیں جی, پہاڑاں والا فرشتہ بھی آ گیا, سونے حکم تے دینا ہیں جی آپ بول. اللہ نے فرمایا جبریل بھی نال آ گیا, جبریل نے کیا سونے پہاڑاں والا فرشتہ انتظار ہے تہاڈے لب ہلن دی دیر ہے, سونے ہونٹ ہلاؤ انہاں دے خلاف ہے جی, تہاڈے بل ہلن ہلن گے اور انہاں نوں پہاڑاں دے درمیان پی کر کے رکھ دیتا جائے گا. میرے نبی نے ہاتھ اٹھائے آنسواں دے نال, پیارے نبی نے آکھیا کی اللہ اللہم اہد قومی فانہم لا یعلمون, اللہ میری قوم مینوں جاندی نہیں, اللہ انہاں نوں جانن والا بنا دے, اللہ میری قوم نوں ہدایت دے دے. اللہ محسن عادا, دشمنوں کے بھی محسن, پتھر مارنے والوں کو دعا نہیں کلا مینوں سننا تے انگارا پورا ہی بھرنا پینا ہے, دعائیں دینے والے. ہاں اجے بھی گل نہیں سمجھے تیری زبان ہی سمجھاواں کہ کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں, کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں, اور رحمت عام کا پیغام سنا دیتے ہیں, ذکر سرکار چلے جب بھی جہان دل میں, فکر و احساس میں نئی شمع جلا دیتے ہیں, ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں, جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں. یہ ترجمہ ایک واضح ہو گیا پورا واضح دو چار گھنٹے دا کہ محسن عادا, دشمنوں کے بھی محسن, پتھر مارنے والوں کو دعائیں دینے والے, امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے. میرے پیارے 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 دوستو بزرگو بھائیو ماشاء اللہ ہیں جی, اور اس طریقے نال معززین کرام, علماء کرام, حفاظ کرام, قراء حضرات اور معززین کرام, اور میری قابل صد احترام ماں و معززات, بہنوں, عزیز طلباء کرام و معززات طالبات, اللہ دی بارگاہ اندر دعا ہے اللہ میرے اس مسجد بلال اہل حدیث دی انتظامیہ, میرے بٹ صاحب ہو گئے, میرے بلک شفا صاحب ہو گئے, اور جناب محترم شکیل صدیقی صاحب اور دیگر احباب جتنے بھی میرے پیارے بھائی, میرے پیارے ترینہ ہمارے دوست ہاں جی جناب رانا یامین صاحب اور دیگر جتنے بھی احباب ہو سارے ادا ایتھے مل بیٹھنا, اللہ دے گھر اندر تشریف لے آنا, اللہ سونا اپنی رضا رحمت نال ساڈی نجات ذریعہ بنائے. آج تہانوں پتہ ہے میرے کول ٹائم لین والے چودھری اشفاق نذیر جٹ صاحب نے ماشاء اللہ ہاں جی انہوں نے میرا تہاڈا ملاقات دا ایک بہانہ بنایا, میرے کول ٹائم انہوں نے لیا, مینوں تہاڈے تک پہنچایا, انہوں نے لے کے آئے ماشاء اللہ, اللہ تبارک وہ بڑی دیر دے چھوٹے جے ہوندے سن جدوں دے بیان سن لگے ساڈے, الحمدللہ اج تک نال نے. میں تے اپنے شاگرداں نوں وی عرض کردا ہوں نا, طالب علماں نوں وی اے مثال دے کے کہ کم از کم تسی انج دی سیرت بناؤ جڑا تہاڈے کولے آوے وہ تہانوں چھڈ کے نہ جاوے. اور میرے طالب علمی دے دور دے جدوں میں جامعہ سلفیہ وچ پڑھدا ہوندا سا تے اج وی او لوگ میرے پیچھے جمعہ پڑھن واسطے بیٹھے ہوندے نے, اے اللہ سونے دا انعام ہے نا, رب سونے دی. ہاں جی میرے ابا جی رحمت اللہ علیہ سن 2000 چ اے جڑا عرس تے خطاب ہویا سی ذکر خدا وا ذکر مصطفیٰ, اے جناب سمنا آباد ممدی چوک دے اتھے ابا جی موجود نے, 6-7 دن بعد ابا جی اللہ کول چلے گئے سن, فرمایا کردے سن ادھروں کوئی آ رہا ہے انصاری صاحب آ رہے ہیں, ادھروں جناب اے ملک صاحب آ رہے نے, آ فلاں آ رہے نے. ابا جی نے پیار نال محبت نال ادراہ تفنن کہنا محمد یعقوب دے بیلی کوئی جلائے کوئی تیلی ہے
اللہ اکبر ہے اے رانیا دے ساڈے راجپوتاں دے بیلی سارے ہی بن گئے دین دی برکت نال. کیوں جی؟ اے دین دی محبت ہے. اے پچھلے دنوں اج بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ دے انہاں دی مسجد جلسہ ہوئے, مینوں انہاں نے مضمون دیتا سیرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. پوری دنیا چ لائیو چل دے اے تہاڈا اج دا بیان وی, پوری روئے زمین تے لوگ جتھے جتھے سننا چاہن ہزاراں دے حساب نال لکھاں دے حساب نال سن رہے نے لوگ. لائیو پروگرام تہاڈا چل رہا ہے, اس دن بھی لائیو پروگرام چلیا تے جناب بندے کہندے نے قاری صاحب مسجد بابا جی علی محمد سمسام دی ہے تے بابا جی سمسام والی مسجد لکھا ہوتے مسجد بابا جی ہاں جی سمسام والی ملک سمسام. اللہ اکبر اللہ سی جناب میں کہو دا ذکر نہ ہوئے تو پھر واسطے دورا ہی رہ جائے گا. آج اتفاق نال تذکرہ آ گیا, اگو تو میرا مضمون شروع ہونا تے چل سو چل ہی ہونی ہے. تو اس گل دا پتہ نہیں علم ہے یا نہیں, باہر دی دنیا نو تو پتہ ہے, فیصلہ آبادیاں نو پتہ نہیں میرا علم ہوئے کہ نہ ہوئے. میں تھوڑا جہا آواز کرنا, مختصر جہا آواز کراں گا اے بابا جی اور شیران دا ٹچ دے کے نا تو عنوان نال تے جناب اگے پھر واز انشاءاللہ چل سو چل ہی ہوئے گا. تھوڑے جی منٹاں دے حساب نال میں واز کر کے بند کر دیاں گا. میں جلدی تو جلدی سٹاپ کراں گا, صرف 200 منٹ بعد 200 منٹ پورے ہون گے تے میرا سٹاپ ہو جائے گا. تے جو تسی بہتا تنگ کیتا نا قاری صاحب تھوڑی جی تقریر تے اور ودا دیو تے پھر 100 منٹ ہور اضافہ کر دیاں گے, ودا دیاں گے. وے بڑے خوش ہوئے جی قاری محمد یعقوب فیصل آبادی نو اج میک ملیا پتہ نہیں سالاں بعد. اسی بلانا ہوندا اے ہوئی سمجھدے ہو نا, ہور تے کدھر انہاں دے بیان ہوندے ہی نہیں گے اس واسطے تے ہن بس ویلے ہیگے نے اج پھر اپنے آپ نو مار کے چلے جان گے, پھر کدی سالاں بعد اسی بلاواں گے. اللہ اکبر حضرت دو تقریرا دیہاڑی چ چل سو چل, ہن دن کتے تے رات کتے. کل تقریرہ دو کر کے ایک بیگم کوٹ حلیمہ سعدیہ مسجد, دوسری جناب گجرانوالے تو بھی ادھے گھنٹے پون گھنٹے دا اگے سفر سی, اوتھے پروگرام کر کے آئے, آرام بھی نہیں ہویا. کل پھر رات چی چبت نہیں, اوتھے ساری رات اوتھے لگ گئی, دن نو میں 12-1 بجے گھر پہنچا 2 بجے. تو بر کیف چل سو چال, کل پھر میرا جناب بیان چونی آئے. اگلے دن جناب الہباد دے قصور دے علاقے آج 2 بیان نے جمعے رات دے, جمعے والے دن پھر 2 جمعہ لاہور. میرا دن رات ایک ہوں تو میں تو ویلا نہیں ہوں, تو تھی کیا بس ماشاء اللہ اور 200 منٹ دستے ہیں 300 منٹ گل سن کے آئے فل گئے, بڑے خوش ہو گئے. لے اج تے جناب اسی قاری یعقوب تے اسی ہاں نا بھائی, ادھر ویکھنا ذرا توجہ فرمانا, گل میری اختصار نال ہوئے گی لیکن جناب دی توجہ دی ضرورت ہے. ادھر ویکھنا, اللہ اکبر, میں عرض کر رہا سا بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ, واہ نفس مطمئنہ اے جڑی روح ہے نا, روح عربی اندر مؤنث ہے, عربی اندر روح مؤنث ہے. تے اے دے بارے چ کہندے نے کہندی کی ہے, اے دا تخیل بیان کیتا بابا جی نے, کہندی ہے سبغا تلا والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں. سبغا تلا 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 سبغا تلا والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں. ایویں پیرو تے فقیرو مینو گھیری نہ پھرو, خان کا خان تے مندراں تے پھیری نہ پھرو, میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئی آں, سبغا تلا والے رنگ وچ رنگی ہوئی آں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی آں. مینو رب بلا کچھ چنگا لگدا نہیں, سما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں, میں او لنگنا اے ساریاں اے او لنگی ہوئی آں, سبغا اللہ والے رنگ وچ رنگی ہوئی آں. بابے نوں تے پتہ لگ رہا ہے النگن کینوں کہندے نے, ڈھنگا کینوں کہندے نے. آ چھوٹی قوم نے ٹنگا جڑا ہوندا ہے نا, اے جڑا مجھ گاں نوں چون واسطے جوڑ پائی دا نا, انہوں ڈھنگا کہندے نے. ہے جی بابے جی نے لفظ بولیا, اللہ اکبر, میں توحید والے زنجیر نال ڈھنگی ہوئی آں, سبغا تلا والے رنگ وچ رنگی ہوئی آں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی آں. اگے کہندی ہے مینوں رب بنا کچھ چنگا لگدا نہیں, تما باغاں دی نہیں تے خوف اگدا
پردہ نہیں، میں الگنا یعنی گھاٹیاں ٹوئے ٹبے چھالا مار کے لنگ جانا، میں الگنا یہ ساری الگی ہوئی سبغا اللہ والے رنگ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی کہندی او پرا نیک روح پاکیزہ روح ہے نا جڑی، کہندی او پرا منہ کر وڈی باری گدی والیا، میرا ساک پھرے پچھدا تو دل کا لیا، میں الست والے روز دی ہی منگی ہوئی شبغا اللہ والے رنگ وچ رنگی ہوئی جے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی اگے کہندی ہے ہن ہلنا وی چاواں ہل سکدی نہیں، ایرے غیرے نتھو خیرے تائیں تکدی نہیں، اکو اک والے رنگ وچ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی شبغا اللہ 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 سبغا اللہ والے رنگ وچ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی کہندی ہن میں غیر گلاں کناں نال سن نہ سکاں، اکھاں تاں کر ہور چون چن نہ سکاں، یعنی چون چن لئیے چنگا انتخاب کر لیا ہے رب دی توحید دا تے مصطفیٰ دی اطاعت دا، اللہ دی توحید اپنا لئیے سونے نبی دی اطاعت نو اپنا لیا ہے تے ہن ہور کوئی انتخاب میرے مینوں چنگا لگدا نہیں، جملیاں دی تفسیر نواں دور آ گیا نا، پرانی پنجابی بھی پرانی ہوندی جاندی بیچاری، اللہ خود میری تقریر اندر تائیں ادھیا نالو زیادہ جملے تے الفاظ وہ اردو دے آندے نے کیونکہ میں اپنے آپ نو نوے ماحول دے نال وچ ٹالتا جا رہا ہے، ٹھیک ہے نا، جڑی گل سمجھنا ہے عوامی خطیباں نو سمجھانا پیندا ہے، ادھر ویکھنا ذرا، کہندی ہن میں غیر گلاں کناں نال سن نہ سکاں، اکھاں تا کر ہور چون چن نہ سکاں، میں بس سمسام جیاں مولویاں تو سنگی ہوئی میں یعقوب جیاں کاریاں تو سنگی ہوئی نہیں سمجھ آئی کہ بابا جی علی محمد سمسام دے توحید والے واز سن سن کے، علامہ احسان دے مولانا حبیب الرحمان یزدانی دے توحید والے بیان سن سن کر کے، قاری عبدالحفیظ صاحب دے توحید والے بیان سن سن کر کے، قاری محمد یعقوب فیصل آبادی ادلا دے طالب علم دے بیان توحید والے سن سن کے، ہن سنگ آندی اے شرم آندی اے کہ میں پھر بھی غیر اللہ دے سامنے نظراں نیازاں چڑھاواں، غیر اللہ تو منگا تے غیر اللہ دے سامنے سجدے کراں، نیکرو کہندی مینوں سنگ آندی اے میں توحید دے، ایک پہلی تے بات ایتھوں شروع ہوئی سی، میں توحید دے زنجیر نال ٹنگی ہوئی ہن کہندی اے میں سمسام جیاں مولویاں تو سنگی ہوئی میں یعقوب جیاں کاریاں تو سنگی ہوئی سبغا اللہ والے رنگ وچ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی سبغۃ اللہ ومن احسن من اللہ سبغا ونحن له عابدون، جی میرے پیارے ویر اگلی بات سن ذرا، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواں نال قرآن، قرآن اور سار لگ جائے، ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی، اللہ نے جو آسمانہ تو پہلے قرآن پڑھ کر کے آکھے، اللہ نے فرمایا لو انزلنا ھذا القرآن، ھذا القرآن جناب، ادھر ویکھنا فرمایا لو
انزلنا ادھر ویکھیا جی سمجھا جی ترجمہ فرمایا لو انزلنا حاذا القرآن هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. اگر اس قرآن پاک نو کسے پہاڑ تے نازل کر دین تے تا جاندا میرے پیارے محبوب پیغمبر نبیاں تے سردار پیغمبر میرے لا ٹور چ ہیتے پیغمبر تسی اپنی اکھاں نال ویکھ دے لا رایتہو خاشعا متصدعا من خشیت اللہ. یہ پہاڑ بھی اللہ دے ڈر کولو آخو زاریاں کرن لگ جاندے ڈگ پیندے. ادھروں اللہ فرمایا وا تلک الامثال نضربها للناس یہ مثالاں لوگاں واسطے بیان کیتیاں جاندیاں لعلہم تاکہ لوگ غور و فکر کرن تدبر کولو کام لین سمجھ کولو کام لین. اس واسطے مثالاں بیان کیتیاں جاندیاں نے. آؤ ابو داؤد شریف دی حدیث 1468 نمبر حدیث میرے تیرے پیارے محبوب نبی نے فرمایا ہا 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 کتنا پیارا بیان اللہ دے پیارے نبی نے فرمایا لوگو زينوا القرآن بأصواتكم. جی صحیح حدیث سکا سند اعتبار نال اللہ دے نبی فرماندے نے قرآن پاک نو خوبصورت آوازاں دے نال مزین کر کے بنا سوار کے پڑھیا کرو. پدے جے انداز نال قرآن پڑھنا جائز نہیں, ٹھیک ہے نا جی. دوسری بات ایک اور حدیث آ گئی بخاری شریف دی جناب اللہ اکبر 7527 نمبر حدیث پیارے نبی نے فرمایا لیسا منا والی حدیث آپ نے فرمایا لیسا منا من لم يتغن بالقرآن. واہ واہ. آپ نے فرمایا جیڑا بندہ قرآن ترنم نال خوبصورتی نال آواز نو جناب طرز بنا کے سوار کے سونی آواز نال ترنم دا لفظ ویکھو ترنم نال نہیں پڑھدا فلیسا منا فلیسا منا. آپ نے فرمایا ساڈے وچوں ہی نہیں. بخاری دی حدیث جی. اگلی بات جی صحیح البخاری دی اندر صحیح مسلم اندر دونوں حدیث دیا کتاباں دا حوالہ اللہ دے نبی نے فرمایا ما اذن اللہ لشیء ما اذن لنبی. اے جی ستاب جی نبی جن کیا جائے پھر رکنا نہیں تھے لیکن اعراب دا ہے ادھر رکھو. آپ نے فرمایا ما اذن اللہ لشیء ما اذن لنبی فرمایا یتغنا بالقرآن. فرمایا اللہ کسے چیز نو
اتنا دھیان نال، اتنی توجہ نال، اتنا غور نال نہیں جے سندا جتنا نبی دی زبان چو مٹھڑے جے انداز نال، سونی آواز نال قرآن پڑھے جان نو سندا اے. اے جی حدیث بخاری اور مسلم دی. ادا مطلب اے وی بندا ہے، محدثین نے دی شرح کیتی ہے کہ نبی خوش الحان ہوندا ہے، نبی خوش الحان ہوندا ہے، قرآن بڑا سونا پڑھدا ہے نبی، ہیں نبی دی آواز بڑی پیاری ہوندی ہے، سبحان اللہ. اس حدیث دا اے وی مفہوم کڈیا ہے محدثین نے. جی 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 جی، ادھر ویکھنا توجہ فرمانا، میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد، اے وی حدیث بخاری اور مسلم دی ہے، اے جڑی میں ہن سنان لگیا. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسید ابن حضیر، ہاں بولو کچھ، ہاں شکر ہے شکر ہے، چلو تکا سٹارٹ ہی پاس صحیح ہیں. اللہ اکبر، ساڈے امتحان بٹ صاحب امتحان بڑے لیندے ہو، ہے جی آپ امتحان لو تو ایک فیصد ایک نمبر بھی نہیں، پھر آنڈا ہی ہوں آنڈا ہی ہے. منڈا امتحان نہ دے سکیا، کہندہ جی میں آنڈا میں ملے آنڈا، میں کہا وہ کتوں مل گیا، کہندہ جی زیرو نمبر نہیں آیا کوئی بھی، امتحان دیتا جو نہیں گا نمبر کی آنا ہے اس واسطے. ہے جی پیسہ پیسہ جناب، اللہ اکبر، سونے پیسہ کامیابی نہیں، دولت کامیابی نہیں، کامیابی یہ ہے نمبر پاس مارک پھر ملنے گے اگر کچھ کرو گے تے. کیوں جی؟ اللہ اکبر. اللہ نبی سونے دے صحابی دا میں کیا سی نا، شروع چ میں حدیث دا والا بھی دا نہ رکھیا، میرے نبی دا صحابی حضرت اسید ابن حضیر، کہہ دو پھر کہہ دو، رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک رات میں سورہ بقرہ دی تلاوت کر رہا، کہندے نے میرے کول بنیا گویا گھوڑا اچھلدا ہے، بدکن لگ جاندا ہے. ماشاءاللہ اے آپ ہی صحیح ہو گیا کہ ویسے ہی کسی ہاتھ لایا نا، ہاں ہاں ہاتھ لایا تو بس ہوں نہ لاوے کوئی، تیری مہربانی ہوں نہ کوئی لاوے نو ہاتھ. اللہ اکبر، میں عرض کر رہا سا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسید ابن حضیر رضی اللہ تعالی، کہندے نے میں رات قرآن پاک دی تلاوت سورہ بقرہ پڑھدا پیا، میرے کول بنیا ہویا گھوڑا ایویں اچھلن لگ جاندا ہے، میں تلاوت بند کیتی تے جناب گھوڑا تے تھم گیا، میں دوسری مرتبہ تلاوت شروع کرنا گھوڑا پھر بدکدا ہے پھر اچھلدا ہے. کہندے نے اسی طرح تیسری مرتبہ بھی ہویا، تیسری مرتبہ تلاوت بند کرنے دے بعد میں ویکھیا گھوڑا تے تھم گیا اور میں آسمان بن نظراں اٹھائیاں، ایک چھتری نما سائبان نظر آیا، ایدے اندر قندیلا روشن نے، ستارے جھلمل جھلمل کر رہے نے، ستارے چمکتے پے نے. حضرت تو سید ابن حضیر کہندے نے میرے ویکھدیاں ویکھدیاں یہ چھتری نما یہ سائبان اتا ہوندا نظر آیا، اتا نو چڑھدا نظر آیا، تھوڑی دیر بعد میری نظراں تو اوجل ہو گیا. کہندے نے تلاوت میں بند کر دیتی، سویر ہوئی اللہ دے نبی دی خدمت اندر جا کے عرض کیتا، اللہ دے نبی فرما دے نے اسید تلاوت جاری رکھ دیو، تلاوت بند نہ کر دیو، تلاوت نہ بند کر دا. اللہ دے نبی جی، اے بخاری شریف دے الفاظ نے، صحیح مسلم اندر بھی دی سیم ٹو سیم موجود ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی عرض کر دے نے سونیا، مینوں اپنے بیٹے یحییٰ تے ترس آ گیا، میرے کول جو میرا بیٹا ستا ہویا، میں آگیا کدھرے گھوڑا اپنے سما تلے میرے بیٹے نو روند نہ ڈالے. کہندے نے تلاوت بند کر دیتی اور اے جناب صاحبان چمکدا ہویا، یہ دے اندر ستارے جو چمک رہے سن، یہ اتا اندا نظر آیا تے میری آنکھاں تو غائب ہی ہو گیا. میرے نبی نے فرمایا، میرے پیارے اسید، تلک الملائکۃ دنت لصوتک. او سونے اے صاحبان تے بدل شدل تے آیا تے نہیں سی، فرمایا اے تے فرشتے سن،
تلک الملائکت ایتے فرشتے سن دانت لی سوتک تیری آواز سن کے تیرے قریب آ گئے سن ایتے قرآن سن واسطے تیرے نیڑے ہوئے سن اللہ اکبر اللہ اللہ پیارے نبی نے فرمایا وَلَوْ قَرَاتَ لَأَصْبَحْتَ اگر تلاوت کردہ رہندہ قرات جاری رکھدہ اے سمجھا جے لَأَصْبَحْتَ سویر ہو جاندی يَنظُرُ النَّاسُ إِلَيْهَا اللہ دے فرشتیاں نوں لوگ اپنی آنکھاں نال ویکھ دے ینظر الناس لوگ دیکھتے ناس لوگاں نوں کہندے نا لوگ دیکھتے الیہا انہاں فرشتیاں نوں اپنی آنکھاں دے نال لا یتغارا منہم لا یتغارا منہم لا یتغارا منہم فرمایا او فرشتے انہ دیاں لوگاں دیاں اکھاں تو لک نہ سکدے چھپ نہ سکدے اللہ اکبر اللہ قرآن ایک بڑی پیاری بہار ہے جی میرے پیارے ویر گلاں تے دور نکل جان گیاں میرے اور تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد ایک دن سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کہہ دو رضی اللہ ہو ماشاءاللہ ماشاءاللہ کئی بندے پتہ نہیں محسوس نہ کرے آجے میں استاداں نے ہاتھ دے دا اتر دا ہی نہیں ہاتھ دے میں نے سارے ہی آدھے لے کیوں جی دا سارے طریقے سکھائے ہوئے استاداں نے لیکن میں ذرا اپنی عمر دے تقاضے نال میں اسے بھی کول مل کے رہن دا دیاں دوستی ایک ہو جان دیئے سارے بچیاں نال چھوٹے جے بچیاں نوے سی پورا پروٹوکول دے ہی دا ہے اس واسطے میں نا اس تعلق دے تقدس دے جڑا جا تقاضہ ہے نا ادا لحاظ رکھ دیا ہوں میں کچھ نہیں کہندا کئی بندے یقین جانو ان جا کے بہ جاندے نے جو بھنگ پی کے آئے ہوں حقیقت بات ہے میری جڑ کڈن واسطے ہو جائے ایک بندہ ہی کافی ہے 10,000 دے مجمع اللہ اکبر اللہ اللہ سونے ذرا میں کتنی اچھی بات کر دیتی بندے تھلے تھل میں پیارے پیارے نبی دی زوجہ محترمہ میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی امی دا نا لیا ہے تے میرے استاد جی نا لے لین دے تے امی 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 سو ویری کہن دے تے پھر اگے ٹھوڑے یہ بے شیعہ ہے نا میں تے تھوڑا اچھا پھر ٹچ دینا ہی پھینڈا ہے آج میں نو خطیب بے شیعہ دا بچے ٹچ آوے ہی آوے کیوں جی اللہ احمد باز ہوندہ ہی نہیں میرا تو انہوں پتا ہے نا جنون دی آئی ایک جگہ تے میں گال کی تھی میں آکھا کوئی بندہ تلا لفظ نہ بولے میرے استاد جی دے بارے چھ میں ڈریکٹی سینے چھ بجھاں گا میں آگیا راجبوتا پھر میں مولوی شولی پول جانا ہے اپنا کاری پڑا پول جانا ہے میں سدھا ٹھاکی بجھنا ہے میں آگیا انشاءاللہ اللہ دی مہربانی نال اس واسطے کوئی بندہ تلا لفظ نہ بولے میری موجودگی اندر میرے استاداں دے بارے اللہ واقعی استاد جی نے فرمان دینے جی اچھی عظمت ہے امی اے شادی اچھی عظمت ہے امی اے شادی جیڑی ہر مومن دی ماد سے صدیقہ مطہرہ منورہ دی سے صدیقہ مطہرہ منورہ دی سے حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی اے شادی ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا ہی اللہ کا یا محمد سمجھے نہیں یہ بھی حدیث بخاری شریف دی ہے اللہ دے پیارے نبی فرماتے ہیں عائشہ اس ویلے تیرا میرے نال اجے تک نکاح نہیں ہویا سی حضرت جبریل جنتی حریر دے پردے اندر حریر دے یعنی ریشمی غلاف اندر ریشم دے رومال دے اندر جنتی ریشمی رومال اندر ایک شکل و صورت لپیٹ کر کے لے آیا کر دے سن میرے سامنے لیا کہ انج پلا کھول دے سن ان جرمال نو کھول دے سن نالے کہنے ہی اللہ کا یا محمد
اونج تے سونیاں ساریاں بیویاں تواڈیاں تواڈے واسطے بنائیاں مگر عائشہ دی تخلیق تواڈے واسطے عائشہ دا گلگارا تواڈے واسطے عائشہ نو پیدا ہی تواڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم یا آپ اس سے بات نو یاد کر کے آپ فرما دینے عائشہ او شکل و صورت تیری ہی ہویا کر دی سی اس منظر نو یاد کر کے ایک ہوئی ترجمہ کیتا ہے میرے استاد ہی اللہ کا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگ مگ تطہیر دی چادر دی جگ مگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ جیڑی ہر مومن دی مد سے اچھی عظمت ہے امی عائشہ دی سورت نور جدوں ہی تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے قاری جگ وچ امی عائشہ دا او حافظ جگ وچ قاری جگ وچ ایس قاری تے حافظ تو مراد کون نے خطیب اشیا یار مینو نہ کوئی سمجھدا رہے وہی مراد نے کیوں لکھنا نے جو نے نا انہاں دا نام ہی وچ آئے گا قاری جگ وچ امی اسی تے مشہور ہو گئے ہیں اویں قاری ایتھے سمن آباد میں قدس مسجد اتھے جناب اس تو پہلے میں یونائیٹڈ پرنٹ بچے پڑھاندا سا لوگ کہن لگے قاری صاحب قاری استاداں نوں سارے نوں قاری صاحب کہن لگ جاندے نے اصل قاری تے قاری عبدالحفیظ خطیب اشیا ماشاءاللہ اللہ انہاں نوں زندگی دے تے صحت والی زندگی تے لمبی عطا فرما اللہ ایمان دی دولت محفوظ رکھیں اتنا نیکیاں دا کام کر دے اللہ انہاں دا بھی تے ساڈا بھی خاتمہ ایمان تے فرمائیں جی واہ قاری صاحب فرماندے نے ادھر ویکھنا ذرا کہندے نے سورت نور دی جدوں ہی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے قاری جگ وچ امی عائشہ دا او حافظ جگ وچ قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدا سرا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی تجھے کہو گے سورت نور دیاں تلاوت تاج کیے ادھر ویکھنا اللہ کریم نے فرمایا میرے نبی دی بیوی تے میرے تے میری تیری امی ام المومنین ام الامہات صدیقہ کائنات تے ظالمہ منافقہ نے بہتان ہی لا چھڑیا الزام لا چھڑیا ہے اللہ کریم نے آسمانا تو جس ویلے وحی نازل فرمائی گل مختصر صرف ایتھے پڑھنی نے اللہ کریم نے فرمایا میرے پیارے محبوب ولولا اذ سمعتموه قلتم ما یکون لنا ان نتکلم بهذا سبحانك هذا بهتان عظيم میرے سونے نبی جدو یہ بات سنی سی تے انج کیوں نہیں آکھ دیتا اللہ جویں تیری خدائی اے بات تے شریکاں دے تصور کول پا کے ایویں اے شادی اولیائی پا کے سبحانک غازہ بہتان عظیم اللہ کریم نے بہتان عظیم یہ بہتان عظیم لایا تے اللہ فرمایا ادھر ویکھو وکیل سفائی جرا ہی کردے نے وکیل سفائی اللہ تعالی کلے نہیں بلکہ جج وی آپ نے اکو ایت اندر اللہ نے دلائل بھی دے چھڑے وکالت بھی فرمائی ہے تے نال اللہ کریم نے فیصلے بھی فرما چھڑے نے نال سزا بھی سنا دیتی ہے انہاں لوکاں دی جڑے الزام لگان والے ان الذین یرمون
يرمون المحصنات الغافلات المؤمنات إلا الذين يرمون المحصنات الغافلات المؤمنات جڑے ایڈیاں نیک مومنات عورتاں اور جڑیاں گناہاں تو دور رہن والیاں تے غافلات برائی دے ارادیاں تو بھی دور رہنے والیاں جنہاں دے دلاں چ ایڈیاں غافل برائی تو انہاں دے دلاں چ کدی برائی دا ارادہ بھی نہ آوے انہاں تے جڑے لوگ الزام تھرنے دی جسارت کر دے رہے نال ہی اسے ایت اگلے جملے چ فرمایا لوئی نو لوئی نو لوئی نو لوئی نو فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم ان واسطے عذاب بھی عظیم ہے جنہ نے بہتان عظیم لگایا ہے اللہ اکبر اللہ نالی فرما دینے نا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون اللہ اکبر کتھے تک گل پہنچ گئی اولائکا ساری ایتاں اندر صدیقہ کائنات دے بارے چ یعنی سارا بیان ہو رہا ہے پوری ایتاں چ بات آ رہی چل رہی ہے لیکن آخر تے فرمایا اس ایت دے وچ بھی حضرت صدیقہ دی پاکیزگی بیان کیتی ہے کہ نیک عورتاں نیک مرداں واسطے ہاں جی والطیبات للطیبین والطیبون للطیبات اگے کی فرمایا مبرؤنا یہ سارے دے سارے لوگ ہے تے کلی امی عائشہ صدیقہ جنہ تے بہتان لگیا ہے ہن اولائکا وچ کدھر سارے دے سارے کدھروں آ گئے دا مطلب یہ بنتا ہے یہ ساری دی ساری پارٹی قیامت تک واسطے جڑے امی عائشہ صدیقہ دی پاکیزگی تے طہارت تے عظمت بیان کردے رہن گے انہاں دی پوری پارٹی دی جیت ہو گئی اے جے اولائکا دا مطلب اولائکا مبرؤنا مما یقولون لہم مغفرۃ لہم دیکھو اولائکا لہم بھی جمائے لہم مغفرۃ و رزق کریم اے جے جنہ واسطے اللہ تعالی یہ بری رہے لوگ انہاں دیاں گلاں تو جڑے لوگ گلاں کردے الزام دیاں باتاں کردے اے تے لوگ بری نے جڑے امی عائشہ صدیقہ دی عظمت بیان کرنے والے امی عائشہ دی عظمت دے پاکیزگی دے تھوڑے بلند کرنے والے اے لوگ انہاں دیاں گلاں تو بری نے تے انہاں واسطے اللہ نے رزق کریم بھی تیار کر رکھیا ہے رزق کریم تو مراد جنت ہے پارٹی جت گئی امی عائشہ صدیقہ نو منن والے انہاں دی عظمت بیان کرنے والے جت گئے آہا سبحان اللہ میں یہ عرض کر رہا تھا میری تیری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر امی جان فرما دیا نے میرے نبی سونے میرے حجرہ مبارکہ دی اندر تشریف رکھ دینے امی عائشہ فرما دیا نے میں کم کار کر دی پھرنی ہاں گھر اندر چلتی پھر دی نظر آ رہی ہاں اللہ دے نبی اپنے گھر وچ بلا تکلف بیٹھے ہوئے آپ نے کندھیاں تو مورے نبوت کجن والی چادر لائی ہوئی تے ننگے پنڈے آپ نے لک دا کپڑا بنیا ہویا تے ننگے پنڈے بلا تکلف آپ بیٹھے ہوئے اپنی بیوی دے کول جی امی فرما دیا نے میں اپنا کام کاج کر دی پھر نہیں آ ادھر حضرت سالم رضی اللہ تعالی مسجد نبوی دے اندر قرآن پاک دیا تلاوتاں فرما رہے نے امی عائشہ دے کنی آواز پئی امی جان چل دیاں رک جاندیاں نے رک گئیاں
اللہ دے نبی سوچا اندر گم، اللہ دے نبی دیاں نظراں اٹھیاں، اے جانو کی بن گئی ہے، ایویں چپ ایک جگہ تے کھڑی ہوئی، سوچا اندر گم میں میرے نبی دے کنی وی قاری القران دی آواز پی گئی، اللہ دے نبی چادر لینی بھول گئے، اتنا قرآن نے اثر کیتا ہے کہ سونے نبی جلدی نال اٹھے، اٹھدیا چادر نو ہاتھ پیندا چلا گیا، گل سمجھتے ہو نا، یہ بھی حیا دا تقاضا ہے، کوئی چیز رہ گئی خیال تے چادر دا ہے نہیں نا، بے دھیانی جی، چادر نو ہاتھ پیندا چلا گیا، اللہ دے نبی چند چادر کھچدیا ہویا، چادر گھسیٹدیا ہویا، ننگے کندھے ننگے قدمی باہر تشریف لے آئے، حضرت سالم نو ویکھ کے فرمایا شکر اس خدا دا جس اللہ نے میری امت اندر تیرے جا بندہ پیدا فرمایا، خیرکم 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 تم تم تم، ترجمہ بھی یہ بنتا ہے خیرکم من تعلم القرآن وعلم، ہاں جی تم میں سے بہتر وہ ہے جو قرآن پڑھتا اور پڑھاتا ہے، قرآن سیکھتا سکھاتا ہے، اللہ یہ بھی قرآن سیکھتے سکھاتے پہ نا، قرآن سیکھ رہے ہیں جی میرے پیارے ویر، باتاں تے بڑیاں دور ہی نکل دیاں جا رہی ہیں، میں وعدہ کر چکیا سا قرآن اور صاحب قرآن، ویسے مضمون تے قرآن دا ہی چلتا رہندا تے دو چار گھنٹے بھی چلتا رہندا تے چلتا رہندا، لیکن آخر کدھر سٹاپ تے کرنا ہی ہے نا، گل تے رکنی ہے نا، ہے جی بیان ادھر ویکھنا، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت، اللہ کریم نے فرمایا نا، فرمایا یا ایوہ النبی يا أيها النبي، کیوں جی اے جے قرآن، پہلے استاداں دے آن تو پہلے لوگ پہلی گل تے قرآن اس طرح کو پڑھدا بھی نہیں سی، جے کوئی کا دکا پڑھ دے بھی نا، ایتھے سٹاپ کرنا ہے نا تو لوکاں نے منہ بنے ویکھن لگ جانا ہے کہ مولوی اڑ گیا، مولوی صاحب اور اڑ گئے نے، اچھا اٹک گئے نے، تے جے جڑا مولوی انج پڑھدا نا یا ایھا النبی، آواز آدھی سبحان اللہ اللہ اکبر اللہ، پیش جڑی ہے نا پیش یا ایھا النبی، بس انی کی لمبی کرن دی اجازت ہے، یا یوحنا، اے نون تے اڑنا ہے جنہ مرضی لمبا کر لو، ایک الف دی مقدار تو لے کے پانچ تے سات الف دی مقدار تک بعض کاریاں نے اجازت دیتی ہے، تے اچھا تے اگے پیش ہے جڑی یہ نہیں لمبی کر سکتے، یا ایوہ النبی، اگر رکنا نہیں نا بی یو ایتھے یاد تے پیش بڑھنی ہے نہیں، اچھا کئی لوگ مولوی اجے تک پیش نو ایڈا لمبا لے جاندے نے، پیش نو اتھو تک بابا جی لے جاندے نے، ساڈی کاریاں دی اتھے پیش نہیں جاندی، حقیقت بات ہے ساڈی پیش نہیں جے جاندی اتھے، جتھے تک پیش نو لے جاندے نے، اللہ اکبر اللہ، جی جی ادھر ویکھنا، اگر نہیں بھی رکنا تے پھر انج پڑھنا، یا ایوہ النبی ان أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. انہیں دا ترجمہ دو تین شیر پڑھ دیتے جان بس پانچ سات گھنٹیاں دا آواز ہو دے سمٹ کے رہ جائے گا، ادھر ویکھنا ذرا صاحب قرآن دے بارے اندر، جی سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا، سراج منیرا، گل سمجھا جدرا، میں ایدہ ترجمہ ہی تے کر رہے ہیں، حدیثان دا ترجمہ ہوئے گا نا، ایدر ویکھو سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگان دا اے پیر سبان دا اے پیر، جگان دا اے پیر پورے جگ نو جگا گیا، پہلے ہاں جی سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نا مثال اس دی،
بڑ صاحب جگ وچ ملے نہ مثال اس دی نہیں ملدی لوگ کہندے نے ورگا ورگا فلان جی کہندے نے بڑے بھرا ورگا ہوندا ہے مینوں سمجھ نہیں آئی آج تک کیوں جو میں آج تک سنیا بھی نہیں یہو جا ملون یہو جا لانتی جنمی انسان میں آج تک ویکھیا بھی نہیں جڑا کہندا پیا وے نبی نو بڑے بھرا ورگا ہوندا میں نہیں ویکھیا تسی ویکھیا یہ دا مطلب ہے کسی نے بھی نہیں ویکھیا نہ بریلوی ویکھیا نہ دیوبندی ویکھیا نہ اہل حدیث ویکھیا کیوں جی کسی مسلمان نے یہو جا ویکھیا ہی نہیں یہ دا مطلب ہے یہو جا تے جمیا بھی نہیں جڑا نبی نو وڈے بھرا ورگا سمجھے کیوں جی یہ کون پھر ہے رولا کدا ہے رولا تے پیا ہوا نا یہ انگریزاں دے ایجنٹ نے جڑے انہوں نے چھڈے ہوئے نے شتونگڑے شتونگڑے وہ مسلمانوں نے لڑان واسطے جی وہ کہتے ہیں کہہ کوئی بھی نہیں اج تک یہو جا بندہ نہیں ویکھیا نبی وڈے ساڈا عقیدہ سن لو سارے مسلمانوں کا کیوں جی ساڈے سارے مسلمانوں کا عقیدہ یہ ہے کہ سارے جگ دے وڈے بھرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے جگ دے عظمتاں والے مائی باپ مل جان سارے جگ دے انبیاء مل جان سارا جگ رل کے بھی سونے آقا جناب محمد ورگا نہیں ہو سکتا میرے نبی تے اپنی مثال آپ نے مثال تے ملدی نہیں سائڈ تے کیوں جی سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی پیر میرا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دا اے پیر پورے جگ نو جگا گیا اگلی گل سن درا جی پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائی سدھے راہی پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دا اے پیر پورے جگ نو جگا گیا جی جی اگلی بات سن علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی جی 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 علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك کدھر گیا اشفاق نذیر کدھر کدھر بیٹھا ہے اشفاق ہاں اشفاق کہندا سی واہ ماشاءاللہ وہ ویکھدا پیا باہر آخر تے بیٹھ کے نا ہاں جی کہندا سی وارا فانا دے اندر آنا چاہیدا ہے وارا فانا ادھر دیکھو وارا فانا لک ذکرک علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جان دیو نا صحابہ فرما دینے اللہ دے نبی نو لبنا ہوندا سی گلیاں کل پوچھ لیندے ساں جڑی گلی وچ خوشبو زیادہ آیا کر دی سی اسے گلی وچ چل پیندے ساں اگو پیارے آقا علیہ السلام سونے محبوب لب جایا کر دے سن جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا اے مہک نا جڑی مہک مہک اصل چ کہندے خوشبوری دی کستوری دی خوشبو نو کستوری دی خوشبو نو مہک آکھیا جاندا لفظ مہک بولو ایدے تو مراد اے نہیں ہوئے گا کہ گلاب دے پھلاں دی خوشبو ہے چمبیلی دے پھلاں دی خوشبو ہے مہک اگر لفظ بولیا جائے گا تے کہندے کستوری دی خوشبو نو مہک کہندے کستوری دی خوشبو نو مہک بول دینے ساڑے اپنی بولی چ بدل گیا جی مہک دی آندی جی مہک جی لو او اللہ دے بندے کستوری دی خوشبو نو او مہک نو تو ہے جی جنہ بدبو دے معنی اچ استعمال کرنا ہے لیکن یہ غلط ہے ساڑی غلطی ہے خوشبو تے بدبو کیوں جی بدبو اور چیز ہے خوشبو اور چیز تے مہک ایک ایسا لفظ ہے جڑا صرف کستوری دی خوشبو واسطے بولیا ہاں جی ہاں جی ادھر ویکھنا ذرا علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے پیر
جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا۔ اگلے گل سن درا، نبیاں دے وچوں اچا اچا شان ملیا، اخلاق سونا جس نو قرآن ملیا، بتاں دے پجاریاں نو اکو در پا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے جڑے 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 یار بن گئے، جنتاں دے آ کے سردار بن گئے، جنوں جنوں پیر میرا سینے نال لا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، اور فعل لکا ذکر دے اعزاز سونا پا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگاں دا اے پیر جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا، وسراجاً منیراً، جے سراج منیر جگ نو جگان والا، سبحان اللہ، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد، میرا خیال گل ختم نہ کر دی، تھک گئے ہو تسی؟ نہیں نہیں صحیح دسیا جی، ہاں جی، ایک بندہ بھی اگر جڑا تھکیا نہ تو ہاتھ کھڑا کر کے دس دے، میں او دا پاس لحاظ کر دیا ہوا سارے دی، ہاں جی سارے دی آساں امیداں تے رولا پھیر دیا گا، ہاں ہاں، ایک بندہ بھی اگر کہندا میں تھک گیا تے ہاتھ کھڑا کر کے دسے، اچھا او میں جی کیتا نا، ایک بندہ بھی کہے ہاتھ تھک گیا، او شیشے چ میرا ہی ہاتھ نظر آیا، وہ میں آخیا پتا نہیں بندہ لب گیا تے میرے بھی، میری میں بات کرنے والا بندہ لب گیا، جی میں ہاتھ انج کیتا وہ تھلے چلا گیا، وہ سامنے دیکھو، اللہ اکبر، اللہ اللہ، اچھا یہ دا مطلب ہے میرے نال دا ووٹ ایک بھی نہیں، سارے ووٹ آپ سنبھالی پھر دیو رانا صاحب، ووٹ سارے تسی لینے نے مینوں لگدا ہے جی، اللہ اکبر، اللہ اللہ، ادھر ویکھنا ذرا، میں عرض کر رہا ہوں، مینوں نا فاروق صاحب انہاں دی امی ساڈی چھوٹی بہن انہاں نے اپنی والدہ نال فون تے گل کرائی، میں ادھر آ رہا سا، وہ بھی مسجد والا آ رہے سا سمنا بات، تے کہندے باجی ہوری کہندے نے قاری صاحب اج لوری تو بغیر مدتاں ہی ہو گیا، نہیں جان دینا، تہاڈی مہربانی، کیوں جی تہاڈے صحیح ہے، اچھا جی، اچھا لوری سنانی چاہیے، ویسے لوری جڑی ہے نا وہ میں ہوں ڈیڈی اوکھی سنا جی، لوری تے میں صرف اور صرف ترسان تے تڑپان واسطے رکھی ہوئی ہے، لوگ ترستے نے، پانچ پانچ سات سات سال گزر جاندے نے، لوری میں نہیں سناندا، لوگ ترستے تڑپ دے پھڑک دے، کئی پھڑک بھی جاندے نے، پنجا ستان سالہ جی کئی پھڑک گئے بچارے بغیر لوری سن دے قبراں چ گئے، ہے جی لوری میں پھر نہ سنائی، اللہ دل دیا دلے لے کے چلے گئے، لوری میں ڈاڈی اوکھی سنانا کیوں، ایتھے آ تہاڈا اکاڑا ہے نا، اکاڑے دے علاقے چ میرے چار جلسے ہوئے ہیٹ ہوتے، میں نو مضمون دین جی، مرنے کے بعد کیا ہوگا، اگے جناب قبر کی پہلی رات، عذاب قبر، فکر آخرت، وہ چاراں جلسے آج میرے مضمون ایسے سن جنہ چ لوری نہیں جڑتی سی، تے مینو بندے باچ کہن کاری صاحب لوری لوری، میں آخیا یار لوری نہیں نال جڑتی، چوتھا تے پنجواں جلسہ آ گیا، پنجواں جلسہ آ گیا کمپنی باغ ضلع اکاڑا شہر دا 11 ربیع الاول دا، بڑی پرانی گل ہے، میری واری آئی 12 بجے، 12 بجے میری تقریر شروع ہوئی، تے قاری عبد السمیع عاصم صاحب فرمان لگے جلسے دے کنوینر، کہندے نے قاری صاحب تہاڈے تو بعد دو مولوی نے، انہاں دوواں وچوں جنی دیر تک ایک سٹیج تے نہ آوے تے تقریر بند نہ کرے جی، میں آخیا مینوں میرے وعدہ وفا کرن دا اے سلا دین دیو، اے سلا یا سزا ہے، وہ کہندے نے قاری صاحب تہاڈی مہربانی، لکھاں روپیہ لگیا جلسے تے، ہوں وہ مولویاں دی غلطی تے پے ساڈے بھگتنی سانو پینی ہے، تہاڈی مہربانی، جے تسی تقریر بند کر گئے لوگ کرو کری بھج جان گے، مولوی بچارے گڈیاں پجاندے رہ جان گے راہ، انہاں دیاں وی دلاں دیاں دل دل چ رہ جان گیا، اس واسطے تہاڈی مہربانی، خیر میں تقریر شروع کیتی تے مینوں نہیں پتہ لگیا ٹائم کیویں گزریا، جویں اج نہیں پتہ لگا ٹائم دا، پتہ ہی کوئی نہیں لگیا، اچھا تے جناب ایک آف صاحب آ گئے تشریف لے آئے، وہ جناب انج ویکھیا نا انج آندے پیا نے دوروں نظر پئی تے، اللہ اکبر، اللہ
وی کلو گوشت ایتھے چڑھیا پیا تے وی ایتھے اوئے ہوئے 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 باما نال لگن کتھوں حضرت صاحب آ رہے میں کہا بلے او بلے آمد صاحب آ گیا میں کہ لو مولوی تے ای لگدا ہن میں تے میں مینوں کہہ بھئی کہندے نے ٹڈ وچ ہی پڑدا جاندا اکھے مولوی تے سونا ہی نہیں لگدا قاری صاحب اسلام آباد میں جلسے گیا کہتے قاری صاحب تسی سونے نہیں لگتے میں کہ سونا کہو جہاں مولوی لگتا ہے کہندے نے انج نا اے ٹیبل دے پرلے پاسے سٹینڈ پیا ہوئے تے ڈنڈا ودا کے میک مولوی دے منہ نال لگیا ہوئے تے ڈھڈ ٹیبل کراس کر کے سٹینڈ نال لگیا ہوئے میں کہا پھر مولوی سونا آ کے لگتا ہے میں کہ اللہ دی پناہ یہ ہو جے عذاب زدہ مولوی تو اللہ سانو بچا وہ تے عذاب ہے سونا کہتا ہے اللہ معاف کرے اللہ معاف کرے جی بر کیف اوتھے میں آخیا ہوں ٹائم کوئی نہیں رہا آخری حدیث پڑھ کے گل ختم کراں تے ایک بندہ راوی دے علاقے دا جانگلی کھڑا ہو گیا اٹھ کے مینو او دا پورے دا پورا ڈیزائن یاد ہے صاحب انہیں نا اینج اینج ہاتھ کیتے ہوئے تے اے بچوں انج کڈ لیندے نا کئی تے موڈے اوتا چکے ہوئے تے اینج کھڑو گیا میں کہ پتہ نہیں کی کروں اج میرے نال کہندا قاری صاحب لوری کدے گئی میں کہ میرے کول ہی ہے اکھے سناونی نہیں میں کہ نہیں وہ بندہ بڑا پریشان ہو گیا میں کہ کیوں کیس واسطے کہ بعد مولانا منظور صاحب ہی آنے والے نے میں کہا تے رات مکن والی ہے انہوں کا ٹائم ہی نہیں رہنا جی میں ماڑا جہا ہور شروع ہویا میں کہ آخری دیس پڑھنی گل وہ بندہ ایویں کھڑا ہویا تے کہندا قاری صاحب ساڈے چوں تساں کڈو کی نے ساڈے نال کرو کی نے مگیر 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 ایک بار ہاتھ چھڈ کے کہندا سنا منی ہے کہ نہیں اگے ہو گئے انج کیا نا انہیں میں آخیا انہوں پھڑو اے اگا کے پھڑو انہوں لیندا جائے اے لیندا جائے مینوں پھڑو او بندے سارے ہی بول پے بابا جی کہہ دے رہے ایتھے تے سارے ہی ادھر ورگے لو میں آخیا فسن والی جگہ صحیح مانے ایتھے میں مجبور ہوا میں آخیا ہوں سارے ہی ادھر ورگے تو میں جاوا کہ لوری سنائے بغیر اوتھے تے مینوں لوری سنانی پئی ایتھے تے ایک بھی وہ جا نہیں ایتھے تے میں نہ ہی سنا تو گل میری بن جائے گی ٹھیک ہے نا نہیں وہ جے تے نہیں نا تسی وہ جے نہیں لیکن یہو جے تے ہے کہندے نے وہ جے نہیں تے یہو جے تے ہے نا سننے والے اچھا چلو تہاڈی مرضی دی گل ہے ادھر ویکھو مینوں سنانی پئی میں کہ شاید یہ گل سنا کے گل پاسے لگ جائے گی کدھر پر نہیں ہاں جی ہور زیادہ تہاڈے اندر ہاں جی کوئی جذبات ہور زیادہ ابھرے نے ہور زیادہ اوکھے ہو گئے اگے نالوں بھی ہن سناواں گے تے سوکھے ہو گئے اچھا جناب اللہ اکبر ادھر ویکھنا اچھا تمید بننا کہ ایویں سٹ دیا لوری تمید بن کے تمید بن کے اچھا میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو ربیع الاول سوموار والے دن صبح صبح دا سہانا جا منظر میرے تیرے پیارے نبی جی جناب آمنہ دی گودی اندر میرے نبی نے اکاں کھولیا سویرے سویر منہ نیرے ایک یہودی گلیاں دے اندر چکر لگا پھردا دوڑے ہی پھردا شوری مچاندا پھردا ہے کہندا قریشیاں دے گھراں کوئی بچہ پیدا ہویا کہ نہیں دسن والیاں دسیا عبد المطلب بن اللہ نے پوتا عطا فرمایا ہے دوڑیا دوڑیا آیا دروازے تے دستک دیندا ہے کہندا سردار جی مینوں پتہ چلیا ہے اللہ نے تانوں پوتا عطا فرمایا ہے ہاں اندر جواب دیندے رہے کہندا دکھا سکدے ہو اندر گئے ہم نے اپنے پوتے محمد نو ہتھا تے اٹھا کر کے لے آئے ایویں سامنے جناب چہرے تو پلہ گھٹایا یہودی تے ویدا ہی رہ گیا ویدیا ویدیا کہندا سردار جی ادا نا کی رکھو گے سردار ایتھوں تک آندے نا جڑا میں ایکو ساہ دے وچ نا تہانوں یہ تین گھنٹیاں دی تقریر سنا دیتی ایتھوں تک اسی پہنچ رہے ہاں تین تین گھنٹے لگ جاندے نے تے سردار جی عبد المطلب کہندے نے یہو جے چہرے نوں ویکھیاں انج لگدا ہے جو ادا نام محمد ہونا چاہیدا ہے سارا جاگ ہی جی تعریفاں کرے ان محمد کہندے نے اچھا کہندا ہے ہور کوئی نام رکھ لیندے ہو نواں جہا نام ہے پہلے کدی سنیا نہیں سردار عبد المطلب کہندے نے یہودیا یہو جا چہرہ کل پہلے کدی ویکھیا یہودی سچ بولنے تے مجبور ہو گیا کہندا سردار جی سچ پوچھ دیو تے یہو جا چہرہ پہلے کدی نہیں ویکھیا
فرماندے نے چہرہ نواں تے نام بھی نواں ہے۔ میرے کو بخاری اور مسلم دیا حدیثاں دے حوالے نال میں ایک مضمون تیار کرتا پیا جی، بڑے بڑے مستند جناب وہ ہے جی چیزاں نے، ہاں جی دلائل نے، میرے نبی جی دے پیارے پیارے نام وہ میں تھوڑا جا ٹچ انج دیواں گا۔ ثنائے احمد مرسل میں مجھ سے بات کیا ہوگی، وہ جس کے نام میں عظمت ہے اس کی ذات کیا ہوگی، غریبوں کی جو ثروت ہے ضعیفوں کی جو قوت ہے، انہیں عالم کے ہر دکھ کی دوا کہنا ہی پڑتا ہے، کام جس کا اعلیٰ ہے اور نام بھی جس کا اعلیٰ ہے، انہیں محبوب خدا محمد مصطفیٰ کہنا ہی پڑتا ہے۔ جی جی میرے نبی دا نام رکھ دیتا گیا، کہندا ہے ہور کوئی نام رکھ لین دیو، ہاں جی سردار عبد المطلب کہتے ہیں یہ دے علاوہ اور کوئی نام اس چہرے والے نو جڑدا تے ٹھکدا ہی نہیں، نام رکھ دیتا گیا۔ کہندا ہے سردار جی یہ دے والد فوت ہو چکے یا زندہ نے؟ کہندے نے وفات پا چکے نے۔ ماں دا پوچھیا زندہ سلامت دسیاں گیاں، باپ دا پوچھیا نام عبداللہ دسیا گیا، ماں دا نام پوچھدا ہے جناب آمنہ دسیا گیا، بس اتنے سوال جواب کیتے نے۔ یہودی بخلا گیا، پریشان ہو کے نا وہ چیخ نکلی، کہندا ہے یہودیاں نو میلو دور غائبانہ طور تے، غائبانہ طور تے مخاطب کر کے کہندا ہے، کہندا ہے یا ویل لبنی اسرائیل، او یہودیو ویل تواڈے تے افسوس، قد خرجت النبوہ، نبوت تواڈے چو نکل گئی، قریشی نمبر لے گئے۔ کہندا ایک دن انج دا آئے گا اس بچے دی عظمتاں دے فریرے مشرق و مغرب دے کناریاں تک لہرا دیتے جان گے۔ میں کہنا یہودی سی یہودی، انہیں ڈنڈی ماری، ہر دور دا یہودی ڈنڈی ماردا ہے ہر دور دا، جتھے نبی دے مشرق و مغرب دے کناریاں دے تذکرے نے اوتھے میرے نبی دے آسمانا پار جان دا وی تذکرہ ہے۔ او جڑی بہتی فضیلت والی گل سی چھپا گیا۔ میں کہنا مشرق و مغرب کی شمال و جنوب کی اللہ نے میرے نبی دی عظمتاں دے فریرے ستا آسمانا پار لہرا چھڈے۔ ادھر ویکھنا رکوعاں دے رکوع پڑے جان تے بات ختم نہ ہوے، اک آیت نال گل سمجھاواں اللہ کتھوں تک لے گیا ہے۔ عند سدرۃ المنتہا، اللہ سدرۃ المنتہا تک لے گیا ہے۔ اللہ اکبر، جدوں موسیٰ نبی دیاں واریاں اللہ فرماوے سونیا کوئے طور دی جناب اس پاکیزہ مقدس وادی اندر داخل ہو رہے ہو، فاخلع نعلیک، سونیا میرے کلیم پیغمبر جوڑے اتار کے آؤ، فاخلع نعلیک، اپنے جوڑوں کو جوتوں کو اتار کے آؤ۔ میں پوچھنا نبیاں دے امام نو، آمنہ دے لال نو، شیما دے ویر اور جگاں دے پیر نو، بدر منیر نو، جناب محمد کریم نو، جدو اللہ آسمانہ پار لے گئے کہ اللہ نے پورے قرآن وچ یا حدیث دے پورے ذخیرے کسے جگہ تے آکھیا ہے سونیا تو آسمانہ پار آندا پیا ہے مقدس جگہ نے، تے فخلع نعلیک، اپنے جوڑے اتار کے آؤ۔ آکھیا نہیں، یہ دا مطلب ہے سونیا آ جا، ستاں آسمانہ پار آ جا، سنے جوڑیاں آ جا،
اللہ اللہ دسنا چاہتے نے لوگو اے ستے زمین ستے آسمان 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا معبود باقی ساریاں کولو اتے صرف میں خدا کولو تھلے میرے نبی دی عظمت دی بلے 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 اللہ اکبر اللہ سونے ہاں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا اتنا مقام اللہ فرما دے نے میرے موسیٰ لاڈ اپنی جگہ تے تے لا اپنی جگہ تے لاڈ لاڈ سمجھ دیو ٹھیک ہے تے لا دا کی معنی ہے انگلش دا انگریزی دا لا اے دا کی معنی ہے قانون لا دا کی معنی اللہ فرماتے نے سونیا ہاں جی لاڈ تے ہے نے کہ فرمایا ہاں جی وکلم اللہ موسیٰ تکلیما اے تے ہو گئے لاڈ کہ کلام کیتی حضرت موسیٰ علیہ السلام نے اللہ نال تے جناب قانون کی اِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَى مقدس وادی نو اللہ نے قانون بنایا ہے ادھر ویکھنا قانون دی پہلی شک تے عمل ہون لگے آئے اللہ فرما دے فخلا نالیک جوڑے اتار کے آؤ اس واسطے میں کہاں گا میرے پیارے نبی دی عظمت اتنی زیادہ ہے الغرض میں دسنا چاہنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بلادت بازادت ہوئی دائیاں آئیاں مکے وال بہت ساریاں دائیاں آئیاں اے تمید بج رہی ہے لوری دی دائیاں آئیاں یعنی بچیاں نو لے لے کے شہراں چوں پنڈاں وال چلیاں جاندیاں انہاں دی پرورش کردیاں اللہ نے انہاں دا روزگار بنایا ہویا ہے ہن اس ویری وی دائیاں بہت ساریاں مکے وال آئیاں اماں جان حلیمہ دا بیان الرحیق المختوم والے مولانا صفی الرحمان مبارک پوری نے لکھیا ہے اماں جی کہندیاں نے ساڈے کول ایک اونٹنی او وی بڑی کمزور تے لاغر ایک گدھی او وی بڑی کمزور تے لاغر میں دیر نال مکے اندر پہنچی میرے جان تو پہلے پہلے کوئی نہ کوئی بچہ دائی ہر دائی نو مل گیا ہے ایکو بچہ باقی رہندا ہے جدا نام محمد ہے جنو یتیم محمد بولیا جاندا ہے اماں جان کہندیاں نے میں کہا یہ بچہ تے ولیا کوئی نہیں یتیم نو جھولی پا کے لے جانی ہاں جناب ادیاں خدمت کراں گی شاید اللہ میرے دے پھیر دے وے دینی سولڑے ہو جان اے یتیم دی خدمت کرنا اماں کہندی اے میں گئی آ جا کے آمنا نو آکھنی آمنا اپنا بیٹا تے وکھانا جناب آمنا ایویں جناب ہاں جی اپنے بیٹے محمد نو سامنے لے آئیاں اماں جان کہندی اے میں تے ویدی ویدی میں تے بول اٹھی میں کہ نہیں آمنا اس بچے نو ویکھیاں تے میریاں بھکھائیں لے گئیاں اینو چھڈ کے نہیں جانا اپنے شوہر کولو اجازت لے کے آندیاں نے کہ آمنا اپنے بیٹے نو الوداع تے کر تیار تے کر اما جان آمنا اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو ایویں قریب کر لیندیاں نے کدی آپ دے رخساراں نو چمدیاں نے کدی آپ دیاں موٹیاں موٹیاں سرمیلیاں اکھاں تے بوسے دیندیاں نے کدی آپ دی لادنی گردن تے بوسے دیندیاں نے کدی گلابی گلابی ہونٹاں نو چمدیاں نے کدی نرم و نازک ملائم جیاں خوشبودار ہتھیلیاں نو چمدیاں نالے کہندیاں دیکھی حلیمہ انو یتیم نہ سمجھی اے میری کل کائنات اے میرا دل بند محمد مادہ انو رواندی رہ جاویں ایدہ دادا سردار اے سردار دوسریاں نالوں زیادہ نوازے گا پریشان نہ ہوئی وعدے موعدے ہوئے اماں جان کہندیاں نے میں جناب ہن واپسی دیاں تیاریاں اپنے بیٹے نو خیمے اندر لے کے گئی ہاں جا کے پردے اندر ہو کے بیٹے دے ہونٹ چھاتی نہ لائے چھاتی دھتو دھت ہو گئی اماں کہندیاں نے کال پیا ہویا کال تے سمجھ دیو نا سکے ٹکڑے چبا کے پانی دے پھوکے پانی دا گلاس تے بچہ عبداللہ سی اونوں دودھ نہیں ملدا سی تے او چھاتی سکھ چکی سی میری کٹ بھی دودھ نہیں اتردا سی او بچہ بھی سکھ تے تیلا ہی بن گیا بلڈ دی کمی خوراک دی کمی پیلیا ہو گیا تے میرے بیٹے محمد نے برکتاں والے ہونٹ لائے چھاتی دودھ نال بھر گئی اماں کہندی سجا پاسا میرے بیٹے محمد نے پیتا
کھبا پاسا سونے دے منہ چ دیندی رہی سونے گھٹ بھی نہ پریا تے مینوں سمجھ آ گئی بات کہ یہ تے کوئی انصاف پسند دے اپنے بھائی عبداللہ دا حق چھڈ رہے ہیں۔ اما کہہ نے دو سال اے جڑا سبق یاد کرنے والا ہے سانو ساڈے یاد کرنے والا سبق دو سال دودھ پلایا ہے تے دو سالاں چ میں کدی کھبا پاسا بھول کے سونے محمد وی دیندی سونے کدی گھٹ بھی نہیں پریا دو سالاں چ گھٹ نہیں پریا ہاں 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 اے جے سبق نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے اگر ایک پیارے نبی دا زندگی دا جڑا پیارے نبی دا کردار تے عمل اے کیتا ہویا پاویں بچپنے اندر ماں دی گودی چ دودھ پین والا عمل کیوں نہ ہوئے کہ اپنے بھائی دا حق نہیں کھانا اگر اے دے تے اسی پکے ہو جائیے اللہ دی پوری زمین امن نال پا ساریاں لڑائیاں جھگڑے ختم ہو جان فساد ختم ہو جان۔ اما جان کہندیاں نے میں اپنے بیٹے نوں ہن واپسی نہ جان واسطے کپڑے چ پا لیا پرانے لوگ موکا کہندے سن موکا موکے چ پا لیا ایویں اپنے پیارے بیٹے نوں نہ اس طرح مگر مار لیا مگر مگر عورتاں لمبے سفراں چ اس طرح بچیاں نوں بن کے نا تے ایتھے گنڈ دے لیندیاں سن تے سفر شروع ہو جاندا سی پار ونڈیا جاندا نا لمبا سفر آسانی نال ہو جاندا۔ اما جان کہندیاں نے میں ہن میرا شوہر کہندیاں نے سواری نوں داچی نوں اٹھان سواری ہے جیڑی بھی موزد سواری دا نام لے لو جیڑی بھی سواری تے ہے نا اینوں اٹھان دے چلان دے نے مگر چلن دا نام نہیں لیندی ضد کر جاندی ہے تے حارس کہندا ہے نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر ضدی نہیں ہے۔ ایتھے کو غیبی معاملہ لگتا ہے بچے نوں اگے کرے نا ادھروں آواز آ رہی ہوئے گی حارس ہن پیچھے والیاں گلاں پیچھے رہ گئیاں ایتھے اگے والا ہے ایتھے نبیاں دے وی اگے والا جنوں انس و ملائک دا امام ہے۔ جی جی اما کہندیاں نے میں کپڑا رشکا کے آپ نو اگے کیتا ہے داچی اٹھ کے تے چالا مار دی ہوئی دوڑی پیندی ہے ایتھے ہوا نال گلاں کر دی جا رہی ہے تیز گام بن گئی ہوا دے فراٹیاں دی آواز سن کے پہلے چلن والیاں دائیاں مڑ مڑ دیکھ دیاں نے کہندیاں نے نہیں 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 لگ دی تے حلیمہ یہ پھر کہندیا چولا جا پہندا ہے نہیں نہیں وہ دو دن بعد آئے گی وچوں ہی کہندیا نے نہیں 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 لگ دی تے حلیمہ یہ بلاخر یقین ہو گیا ایتھے واقعی حلیمہ چڑھائی کیتی جاندی ہے ایویں قریب آئیاں تے لعدائیاں کہندی نے حلیمہ اوندی ویری سواری تبدیل کر کے آ رہی ہے۔ اما جان کہندیاں سن نہیں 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 سواری تے اوہ ہے مگر سوار تبدیل ہے سواری تے اوئے مگر سوار تبدیل ہے۔ اما جان کہندیاں میری ڈاچی اللہ دیاں ڈاچیاں دے سواریاں دے کولن دی اوہ ٹیک کر لگی تے جناب دائیاں بول پیاں کہندیاں نے دل دی ہواڑ کٹ لئیے دل دیاں دلے نہ رہ جان کہندیاں کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی میں روک نیے او میں جاندی پیر پٹ دی کیڑی چیز جڑی ساتھ تو لکائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دڑائی جانی ہے۔ اما جان حلیمہ کہنے جنو چھڑیا تو سانے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے چان آملہ دا جھولی وچ پائی جانیاں تیز ڈاچی نو دوڑائی جانیاں دائیاں کہندیاں نے او ذرا ٹھہر جانی مکڑا دکھائی جامینی ساڈی ستی ہوئی قسمت جگائی جامینی کیڑی چیز جڑی ساتھ تو چھپائی جانی اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے۔ اما جان کہندیاں نے میں کی دساں میں تے چل آمنا دا لال آملا دا جھولی وچ پائی جلیاں تائیں اینی تیز ڈاچی نو دوڑائی جلیاں میں تے اپنے مقدر جگائی جلیاں جا
جہانا دی رحمت چولی پائی جلیاں تائیں نی تیز ڈاچی نو دڑائی جلیاں ڈاچی دوڑ دیاں دوڑ دیاں اپنے دروازے تے جا کے رکیے اما جان نیچے اتریاں خوشی چائیاں خوئیاں زور نال دروازے نو تھپ مار دیاں اچھی آواز نال کہندیاں نیشی ماں دوڑ کر کے آ ویکھ اللہ نے تینوں کیڈا سونا ویرا محمد عطا فرمایا شیماں دوڑیاں دوڑیاں آئیاں اپنے ویرے نو گودی اندر لے لیندیاں کدی گودی اندر لے ہوئے لمیاں عمراں دیاں دعاواں کدی جھولے اندر پا کے جھولا جھلاندیاں ہویا لمیاں عمراں دیاں دعاواں او جڑے عربی دے جملے شیما نے اپنے ویر محمد واسطے بولے صلی اللہ علیہ وسلم لوری شیما جھولا جھلا کے یا ربی اب قلانا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ اے دے ہی نام لکھ دے میری آساواں مانے جوانی لمی عمر اے پاکے دیندی زلوری شیما بینا جھلاون جھولے ویرے نے سج دے بینا نوں ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کہ یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی اب قلانا محمد یا ربی اب قلانا محمد فرما کے دیندی سلوری شیما شیما اپنے ویرے نو کلیجے نال لگائے ہوئے عربی زبان دے جملے بول دیاں نے یعنی آزا اخلی لن تلد غو امی عربی عربی ہے دنیا تو انوکھی زبان ادھر ویکھو کہندیاں نے میرا اے ویر مینوں ہاضا کھلی میرا اے ویر مینوں بڑائی پڑھائی پیارا اے بھاویں ناماں نے جمیا بھاویں ناماں نے جمیا پر تامی ہمارا اے ادھر جملہ مفقود سی استاداں دا لکھیا مینوں جملہ نہیں ملیا میں اپنے آپ ہی جوڑ لا چھڑیا میں آخیا کھچ دی ڈوری میرا کدی جھولے وچ پا کے دیندی سلوری شیما اگے شیما کہندیاں نے ولیس من نسل ابی و عمی اب کہندے نے باپ نو تے عم امن ہندہ ماں امن کاریاں دا دوسرے دا تھوڑا جا فرق محسوس کرو حمزے نال جس الف تے زبر زیر پیش آ جائے اس الف نو کاریاں دی زبان وچ کی بول دینے حمزہ حمزے نال امن ہووے تے دا مانا ہے ماں امن ماں تے عمن چچا عمن عین نال عمن چچا ادھر ویکھو کہندیاں نے ولیس من نسل ابی اے یا جڑی نسبتی ہے یا نسبتی کہندیاں نے دا ترجمہ سنیا جے دسنا بھلا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تے تامی جندڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے دیندی سلوری شیما شیمی اپنے شیما اپنے ویرے نو کلیجے نال لگائے ہوئے عربی زبان دے جملے بول دیاں نال اے وی تے مفہوم ادا کر دیاں نے میں کہ لکھے تے میں جملے بولے میں جوڑے میں کہ کہندی اے شیما ویرے مل نہیں لب دے لب جاندے نے ایو جیا دکانا ہٹیاں بکالے نہیں جے بنے جتھوں مل وک دے پیسے نال ویرے لب جان ہے جی کہندی اے شیما دا تخیل بیان کیتا ادنا طالب علم نے میں کہ کہندی اے شیما ویرے مل نہیں مل نہیں نہیں مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ با کے
دیندی سلوری شیما اگے شیما کی کہندیاں نے کہندیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی لاسانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے تے پا کے دیندی سلوری شیما اگے میں لکھیا شیما کہندیاں والضحا چرا بینو میرا اے ویر جے مینو اتایا ویرا میرے رب قدیر جے پائیان تھما شیما ویرا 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 فرما کے دیندی سلوری شیما اسے وزن تے میں اپنے جذبات دا اظہار کیتا ہے میں آکھا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے دھما کاری محمد محمد کہلا کے لائیاں نے جڑیاں کاری قرآن اور صاحب قرآن سنا کے دیندی سلوری سیما میں کیا میرے اللہ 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 میرے یا اللہ یہ جو شیما دی لوری تیرے یا بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردہ نہیں کمال کیوں جی ادھی استاداں کو نے جوڑی ادھی میرے کو جڑ گئی تیرے آ بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہن کردائے منتاں کاری ارزاں سنا کے کر لے قبول پھیرا رحمت دا پا کے آمین کہہ دیو اللہ ہے جی گل تے بڑی دور اج چلی گئی رکن دا نہ نہیں لیندی سی بات تہاڈا ذوق تہاڈا شوق تہاڈی محبت اللہ تعالیٰ اپنی رحمت نال قبول و منظور فرمائے سونے و ویرو میں جناب نو دعا تو پہلے ایک پیارا جا ایک پیکج تہانوں دین لگیا کئی دوستاں نو پتہ ہے کئیاں نو نہیں پتہ اسی تہاڈے گوانڈ اندر اے گلشن حرم عبداللہ کلونی دے نال ٹھیک ہے نا نثار کلونی دے تھلے پاسے ایتھے اسی الحرمین کوئی بندہ یہ نہ سمجھے کہ شاید کوئی چندہ بندہ کٹھا کر لگے نے وہ بھول جاؤ ہن بھول جاؤ انشاءاللہ قیامت تک واسطے یہو جی بات نہیں ہوئے گی جی تسی ڈر کے بھج جاندے ہو اگے لگ کے صاحب ہاں جی ہاں اس واسطے ہوں یہ گل ہوئے گی نہیں صرف یہ گل ہے کہ تہانوں اسی اپنا فرض جڑا ہے نا وہ اسی نبھا دینے ہاں کہ تہاڈیاں اولاداں دے مستقبل واسطے ایک ایسا پیکج تہانوں دے دتا گیا سرپرائز ہے تہاڈے واسطے اج تو 100 سال قبل 100 سال پہلے قادیانیاں نے قادیانیاں تو گندا ہندوؤں تے سکھاں تو گندا یہودیاں عیسائیاں دی ہزار گنا گندی بھڑی بگڑی ہوئی نسل انہاں نے اج وہ ایک مذہب ہے گندا مذہب ہے ہاں جی عیسائیاں تو بھی یہودیاں تو بھی جناب ہر گندے تو گندے مذہب تو گندا ہزار گنا گندا مذہب ہے انہاں نے 100 سال پہلے پلان بنایا اپنے معاشرے چوں اے ذہین بچے لیندے ایڈے ایڈے چھوٹے چھوٹے انہاں نوں سی ایس ایس کروا کے تے وڈے وڈے عہدیاں تے کوئی جج کوئی ڈی ایس پی کوئی میجر کیپٹن وڈے وڈے عہدیاں تے انہاں نے لوانا ہوندا ہے اج 95% بڑے بڑے عہدیاں تے وہ لوگ قابض نے اپنے مقصد اندر کامیاب نے اسی لوگ صرف فتوے پچھڑ جوگے رہ گئے قاری صاحب حق لین واسطے بندہ رشوت دے سکتا ہے کہ نہیں واہ مولوی مفدا مفتی اسی بھی کہنے ہاں دے سکتے ککھ نہیں نہ تسی ہلنا تے نہ مولویاں کوئی ایسا پلان دینا تہانوں سانو چاہیے نا کوئی تہانوں ایسا پلان 100 سال لیٹ ضرور ہو گئے ہاں آج تو 4.5 سال پہلے اللہ نے مینوں توفیق دیتی میں بیت اللہ دے سامنے بہ کے بٹ صاحب اللہ کولوں دعا کر لی میں کہ اللہ سمندری روڈ تے میرا زیادہ عرصہ گزریا یونائٹڈ پرنٹ سمن آباد منڈی کواٹر کیوں جی فاروق ٹاؤن برکت پورا 18 سال میرے گزرے نے تھے 18 سال خطابت دے میں کہ اللہ اسی علاقے جی کو جگہ دے میرے دوست نے
میرے شاگرد نے، کم کرنا آسان ہو جاتا ہے جتھے ماشاء اللہ تعلق داراں دا جمگڈا ہوئے۔ اللہ نے جگہ دے دیتی، جگہ میری سوچ تو 100 گنا ود، کہندے تے بڑی مہنگی سن، خیر سودا کردیاں 5 کروڑ تے 20 لاکھ سودا ڈن ہو گیا۔ مینوں کہندے نے آ چوری سرور ایتھے ہی رہندا انصار کلونی، کہندا قاری صاحب ٹوکن بیانہ لیاؤ جلدی سودا پکا کریے۔ میں آکھیا جناب میں اللہ دے گھر دے سامنے بہ کے رب کولوں اے جگہ منگی سی، ٹوکن بیانہ تے منگیا ہی نہیں، جگہ دین والا جانے تے ٹوکن بیانہ جانے۔ اس نے معرفت والی پارٹی دے بندے کہندے نے قاری صاحب معرفت دیا گلاں نہ کرو، پھڑ تاڑ کے لیاؤ، آخر کروڑاں دا فائدہ ہوندا پیا۔ سارے جہان نوں پتہ ہے میں ایکسل لائی گڈی، 6-7 سال چلائی ہوئی، جڑی مینوں گفٹ ملی سی وہ میں گڈی ویچ دیتی 11 لاکھ دی۔ سو فاروق ٹاؤن دے مکان سٹنے پئے، ویسے تے 45-50 لاکھ دی میری جگہ سی، 35 لاکھ چھوڑ دیتے، کل 46 رکھ دیتا۔ سال گزر گیا محترم، سال پورا تے کسے نال کوئی گل نہیں، تے 46 دا 46 رہنا سی نا، وہ 46 لاکھ دیتا کولوں۔ اللہ مینوں پھر لے گیا بیت اللہ دے کول، پھر اللہ مینوں عمرے واسطے لے گیا، اتنے بہ کے میں دعا کیتی، اللہ 46 لاکھ کولوں دینا سوکھا، 46,000 کٹھا کرنا اوکھا ہے۔ تقریر پاویں ہیرے تے موتیاں تے لالاں دے نال تولی جاوے تے دی قیمت پوری نہ ہوئے، تے بعد چ بندہ کہے نا مسجد مدرسے دا آپاں کام کرنا ہے، لوگ جہالت گوڈے گوڈے نہیں گل گل آئی پئی ہے، جاہل انے نے یقین جانو گولا ہی مار دیندے نے بم بھی، ہاں جی جہالت دا، کہندے نے اے تقریراں کردا پھردا ہے، اینوں والاں دا تقریراں کرن دا، چندے اکٹھے کردا پھردا ہے، چل اینی گل کہہ کے سارا کچھ روڑ کے او مارنا۔ میں آکھیا اللہ سونے تو غیب دے خزانے چوں مدد فرما، اتھے بہ کے اسلامیہ ٹاؤن کشمیر کو لالے میرے مرکز جامعہ اسلامیہ دے کول، اتھے میرے 4 پلاٹ سن 10-10 مرلے دے، 10 مرلے میرے کول ہے میرے نام ہے، 3 پلاٹ وہ بھی اللہ نو دے آندے بیت اللہ دے سامنے بہ کے رب وعدہ، یہ سارا گڈی تے ہے مکان تے جناب پلاٹ 1 کروڑ بھی وٹیا گیا، پورا دا پورا کروڑ دے دتا، رسیداں کٹیاں پئیاں نے، پورا کروڑ دے اندر داخل کرتا شامل کرتا۔ تے بندے کہندے نے قاری صاحب تہاڈی اولاد دا کی بنے گا، میں آکھا میری اولاد دا رب زندہ ہی رہے گا، عرشاں تے زندہ رہے گا انشاءاللہ، پرواہ نہیں اللہ دے فضل نال، او کم ہونا جے، کوئی تماشا ویکھدا رہے تاں وی ہو جانا ہے، کوئی بندہ دعاواں کرے پڑھے، اے پمفلٹ تانوں ملے گا، اے پمفلٹ لے کے آنا بیٹا، کدے کولے پمفلٹ، اے پمفلٹ ملے گا ایک ایک، یہ تسی پڑھو پڑھاؤ دوستاں نوں، میری زندگی جے دے نال اٹیچ ہوو پاویں مرن تو بعد، یہ تہاڈی خوشی ہے، میں نہیں تانوں کہندا، بالآخر تہاڈیاں اولاداں دا مستقبل دے نال تانوں جڑنا ہی پینا ہے۔ 30 تو زیادہ ماشاء اللہ جا کے ویکھو طالب علم پڑھتے پے نے، لہراں بہراں ہوندیاں پئیاں، تسی تے ران صاحب کئی واری جمعہ پڑھ کے آئے ماشاء اللہ، تے انج قربل قربل ہوندی پئی ہے۔ اسی یہ 1 کروڑ 20 لاکھ دے چکے ہاں، 4 کروڑ باقی رہندا ہے ٹاؤن والوں کا، وہ بھی اللہ کدھروں سبب بنا دے گا، 50 تو 55 لاکھ روپیہ اتنے خرچ بھی کیتی پے ہیں، روپیہ سارے کو لکھا پیا ہے، تو بر کیف بچے پڑھتے پے نے، کوئی طالب علم ایک محلے چو ایک طالب علم دے دیو چنگے رہو گے، پھر نہ کہ آ جائے ہوں جناب اسی پتہ لگیا ادو داخلہ بند ہو جانا ہے، سارے کو زیادہ زیادہ 8 کے 9 طالب علموں کی اور ضرورت ہے، اس تو علاوہ اسی داخلہ بند کر دیا گے، پھر کوئی نواں انہوں کا حال بنے گا طالب علموں کے بہن کھلون واسطے، تو پھر ہی اسی داخل کر سکیں گے بچے، تو بر کیف ہاں جی طالب علم دیو، 5 کلاساں پڑھیا بچہ، 6ویں والا 7ویں والا ہٹا کے دے دیو، کتاباں ہی دے دیو، ان شاء اللہ اسی نال دینی تعلیم نال سکول کی تعلیم جاری اور ساری ہے ماشاء اللہ، 3 سالاں چ حافظ تے قاری تے مڈل پاس، اور پھر گردان پڑھ دیا پورے قرآن دا ترجمہ پڑھا دیاں گے، میٹرک وچ سائنس بچہ کرے گا انشاءاللہ، نال نال دینی تعلیم تربیت جاری رہے گی، جب تک ایم اے ایم فل پی ایچ ڈی تک سی ایس ایس تک بچے نے جانا ہے، بڑا وڈا عالم تے سکالر تے علامہ، اور تربیت اتنی کر رہے ہیں اللہ دے فضل نال، رات دے 2 بجے 3 بجے چھاپا مارو انشاءاللہ، تاں وی بچیاں دے وچ استاد موجود ہوئے گا، میرے بچیاں چوں شادی شدہ بچیاں چوں کوئی نہ کوئی بچہ وچ واری نال چار پائی وچ ڈا کے سوندے نے بچیاں دے وچ، تاکہ اللہ انہاں دی تربیت اندر کوئی فرق نہ آوے، انہاں دی تربیت اچھی کیتی جاوے، انہاں نوں اپنی نگرانی چ رکھ کے انہاں نوں کوئی انسان اچھا قسم دا انسان بنایا جائے، اللہ دے فضل نال ماں پیو وی نہیں 24 گھنٹے اکھاں دے سامنے بچیاں نوں رکھ کے تربیت کر سکدے، جڑی اسی کردے پئے ہاں اللہ دے فضل نال، کدی یاد کرو گے ایک بچہ ساڈے کول گھل دیو، پھر اسی پوری زندگی نہیں کہاں گے سانوں طالب علم دیو، نہیں انشاءاللہ پھر لینا ہی لگ جان گیاں، پھر ایک وقت آئے گا اسی انشاءاللہ، ہاں جی ہن تے 200 مرلے دے قریب جگہ لئیے نا، یہ پتہ نہیں کنی ساڈے ہاتھ چ آندی ہے کیوں جی، اور اس تو بعد اسی 200 کلا ہاں جی 10-12-15 مربے 2-400 ایکڑ جگہ لے کے انشاءاللہ
اسی اتھے بڑی یونیورسٹی لانچ کر دیاں گے اور او دی پھر سند جاری ہوئے گی تے پھر او دے کیمپس ہون گے پورے ملک دے ہر بڑے شہر اندر ایک کیمپ ہوئے گا کلے کلے کیمپ دے اندر انشاءاللہ ہاں جی 10,000 سٹوڈنٹ پڑھ دے آ کرنگے اور یونیورسٹیاں ہی ہون گیاں انشاءاللہ اور جناب سارے دے سارے قرآن دے قاری تے حافظ تے عالم باعمل جدو اینا بچیاں چوں وڈے عہدیاں تے بچہ کوئی جج بنیا بیٹھا ہوئے گا جڑا کام تیرا 20 لاکھ چ نہیں ہوندا 20 روپیاں تو بغیر ہو یہ کام ہونا ہی انشاءاللہ یہ ہو کے رہے گا کوئی تماشا ویکھے او دی خوشی دی بات کوئی نال اٹیچ ہو جاوے دعاواں کرے اچھے مشورے دےوے تعاون کرے او دی خوشی دی بات اسی تے تہاڈی چوڑی چ گیند پا دیتی ہے سٹ دیتی ہے اللہ تعالیٰ اپنی رحمت نال دعا کر دیو جڑا کچھ نہ کر سکے اللہ کولوں خوش ہو کے دعا کر دے اللہ اللہ اینو کامیاب کر دے ہاں جی اللہ ساڈے بچیاں دا مستقبل دنیا اور آخرت دا اللہ کامیابیاں نال ہم کنار فرما سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما کما ربیانی صغیرا اللہ جی سارے گناہ تے غلطیاں معاف فرما پریشان حال بندیاں دی پریشانیاں دور فرما بیماراں شفا کاملہ اجلا عطا فرما دکھیارے بندیاں دے دکھ دور فرما یا اللہ انہاں سارے جتنے ویر آئے جتنے پیارے دوست آئے اللہ انہ دے تشریف لیانے نو قبول و منظور فرما لے قدم قدم دے بدلے درجے بلند فرما اللہ سونے اتنی دل جمی دے نال اتنی محبت نال ان لوگاں نے بیان سنے ہیں اللہ سنے اپنی رحمت نال میرا سنانا انہ دا سننا قبول و منظور فرما اللہ پیارے محبوب نال قرآن نال اللہ تیری توحید نال تیرے نبی دی رسالت نال سانو سچا پیار پانے والا بنا دے قرآن و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما اللہ جنہ کول اولادا نہیں انہاں نو اولادا عطا فرما بیٹیاں بیٹیاں جنہاں نو دتیاں نے بیٹے بھی عطا فرما اللہ اولادا نو نیک اور صالح بنا ساڈیاں اولاداں چوں قیامت تک واسطے کوئی مشرک پیدا نہ فرمائیں اللہ سنے تیری توحید تے چلن والے اللہ شرک تو دور رہن والے پیدا فرماندا ہی رہیں تیری راہ چ خرچ کرن والے پیدا فرماندا ہی رہیں جدو خرچ کریں گے اللہ اپنے وعدے دے مطابق انہاں دے رزق ودھاندا ہی رہیں جدو رزق ود جان اللہ پھر انہاں دے ایمان دیاں حفاظتاں بھی فرماندا ہی رہیں یا اللہ اس مسجد نوں وی رہندی دنیا تک آباد فرما اسی فراخ دلی نال دعا کرنے ہاں اے مسجد ہوے ہور مسجداں جڑیاں بن رہیاں نے بن چکے نے ادارے یا بن دے پے نے اگے بن گے قیامت تک اللہ انہاں سارے انو دن دگنی رات چوگنی ترقی دے دے اللہ میرے گلشن حرم دے اندر جو ادارہ الحرمین یونیورسٹی دے نام نال اسی پہلی اٹ رکھ دے پئے ہیں بنیاد رکھی اللہ انو کامیابیاں نال ہم کنار فرما اللہ لوگاں دے دلان دی محبت اور دلان دا ملان ادھر اللہ ادھر جوڑ دے ادھر نو لوگاں نو مائل کر دے اللہ سونیا تیرے کے مشکل کوئی نہیں اللہ سانو شرمندہ نہ کریں اللہ اس نیک مقصد اندر سانو کامیاب فرما اللہ سڑیاں اولاداں نو کامیابیاں عطا فرما جس مقصد واسطے اسی ادارے دی بنیاد رکھیے اللہ اپنی رحمت نال سانو ساڈے مقاصد اندر کامیاب فرما اللہ ساڈے نال راضی ہو جا اللہ یہ سارے لوگ جتنے بھی آئے نے اللہ انہاں دے گھر بار اندر رزق اندر مال اندر آل اولاد اندر برکتاں ہی برکتاں نازل فرما اللہ جڑے لوگ مسجداں نال مدرسیاں نال الحرمین یونیورسٹی کیوں نہ ہوئے ملک چوں یا باہر دے ملکاں چوں لوگ تعاون کردے نے اللہ 1,000 دے بدلے 1,00,000 دے دے منہ چوں نکلی ہوئی بات میں سنائی سی اوتھے راڑا گلزار صاحب دی منہ چوں گل کڈی اللہ 100 دے بدلے 1,00,000 دیندا ہے 512 دتے اقصا مسجد جد شروع ہو رہی سی بٹالہ کلونی والی کہندا مینوں اللہ نے وڈا کام دیتا 512,000 بچیا اللہ منہ چوں کسے ویلے نکلی بات قبول فرما لیندے نے اللہ 1,000 دین والے نوں 1,00,000 دے دے 1,00,000 والے نوں کروڑ دے دے 1,000 دے بدلے 1,000 دے بدلے 1,00,000 عطا فرما دے اللہ انہاں دے رزق مال ودا دے جدو مال ود جان پھر ایمان ڈول جاندا ہے ایمان کمزور ہوندا ہے اللہ پھر ایمان دیاں وی حفاظتاں فرمائیں ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی